میرے عقیدہ قیامت دا دن جدوں ہر جان اپنی اپنی جگہ تے نفس و نفسی دا عالم ہوئے گا، اس دن حساب لے آ جائے گا۔ ان اول ما یحاسب به العبد یوم القیامہ، رب کہے گا نماز دی گل کر، میرے عقیدہ سب تو پہلا جڑا سوال کیتا جائے گا اور نماز دا ہوئے گا، جڑا اس عمل اندر کامیاب ہو گیا او دیا آخرت دیا ساریاں منزلہ کامیاب۔ میرے عقیدہ ایک بندہ چل ویخ قبر دی باتی نو آبادیاں دی بربادی نو، میرے عقیدہ میں دیکھے آؤ اس جگہ تے باپ نہ لیٹے آؤ، اس جگہ تے بھائی نہ لیٹے آؤ، اس جگہ تے یار نہ لیٹے آؤ، اس جگہ تے عزیز نہ لیٹے آؤ۔ میرے عقیدہ انہوں دنیا قبر کہیں دیئے، قبر ایک تنہا گھر اکلا تے ساتھی کوئی لے آوی۔ میرے عقیدہ قبر والی جگہ اس جگہ تے آن والا آیا جدوں مٹیاں پا دیتیاں گئیاں واپس لوٹ کے جا رہے نے، ہر کوئی واپس پلٹ کے جا رہے ہیں، آن والا منکر نکیر آیا یہ سوال کرن واسطے آئے نے، اگو جواب آیا ٹھہر جاؤ میں نماز پڑھ لواؤ، میری اثر دا نماز دا وقت جا رہے آؤ۔ یہ نمازی کہے گا جیڑا بے نماز ہوئے گا او دی قبر تنگیاں دا گھر بن جائے گی، دہشت دی وحشت دا گھر بن جائے گا۔ میرے عقیدہ کل قیامت دا دن ہوئے گا تے قیامت والے دن جنتی جنت دے اندر جان گے۔ میرے عقیدہ قرآن نے آکھیا جہنمی جہنم دے اندر جان گے۔ انل مجرمین، میرے عقیدہ قرآن کہندہ فی جناتی یتساءلون انل مجرمین ما سلککم فی سقر۔ میرے عقیدہ آکھن گے جنتی اس جہنم اندر کیوں آئے دے، کس گناہ دی وجہ تو آئے دے، جہنمیوں اتھے چل دے رہے پھر دے رہے، اج جہنم دا بالن کیوں بنے دے۔ انل مجرمین ما سلککم فی سقر، جواب آیا قالوا لم نک من المصلین۔ جہنمی جہنم دے اندروں جواب دین گے، کہن گے اسی نمازہ نہیں سا پڑھ دے، بے نماز سا، نماز نہ پڑھی، نماز ادا نہ کی تھی۔ عرش والے رب نے کیا انا آقینا کل کوثر، محبوب کی عصمتوں شانوں کے کیا کہنے، میرا پیغمبر وہ ہے جہاں آ جائے نبی بھی مصلی امامت کھڑا نہیں ہو سکتا۔ میرے نبی کی عظمت کیا کہنے کہ میرے محبوب کے بارے میں رب نے کہا لعمرو کا، وہ تو وہ ہے یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر۔ تے رب کہہ رہا سہنیا فصلی لی ربی کا، نماز کی پڑھ، نہیں بولے کی پڑھ نماز۔ میرے پیغمبر معصوم کلی نو ویکھیا، اپنی پھپھو دے گھر ویکھیا، ستا ہویا عمر 5-6 سال دی، تے میرے نبی تہجد دے وقت اٹھے تے کہنے لگے کہ کیا اے غلام اے بچہ ٹھیک تے ہے؟ جی آقا تندرست ہے۔ میرے نبی نے جگا لیا، اٹھا لیا، وضو کروا لیا، اپنے نال سجے پاسے کھڑا کر لیا۔ اور میرے بھائیوں بچیاں نو اٹھاؤ، عادت پاؤ۔ اگر تیرا بچہ 3 سال دا ہوئے انگلش میڈیم سکول، تیری مجبوری ہے 4 سال دا بچہ جی 4 سال دا ہو گیا سکول کر لو، بستہ آپ چک کے لے کے جانا ہے، انہوں بڑے ڈراؤنے انداز نال جگانا ہے، اٹھانا ہے۔ کدی نماز واسطے بھی اٹھایا ہی، تیرے کم بستہ آئے گا، سکول آئے گا، کی خیال ہے MBBS انجینئر بن کے کم آئے گا؟ نہیں، اپنی عاقبت تباہ نہ کر، برباد نہ کر، پڑھا جو مرضی، لیکن تیرا بچہ اگر انجینئر ہوئے تو ایک تہجد گزار بھی ہونا چاہیے۔ تیرا بیٹا اگر ڈاکٹر ہوئے
تے اے ٹیکیاں گولیاں چ رب شفا اور پا دے گا کدوں جدوں بن جائے گا کی بن جائے گا نمازی فرق کرے نماز ایمان اسلام دی حدود بنے نماز تیرا سکون بنے نماز تیرا چین بنے نماز تیرا قرار بنے نماز تیری جنت دی گارنٹی تے ضمانت بنے نماز تیری روزی دے اندر برکت دا سبب بنے نماز تیری قبر تے حشر دی عزت دا سبب بنے تے بول نماز کون ہے جیڑا آج یہ وعدہ کرے میں ایک شیخ پڑھ رہا سا ایک چھوٹی جی گل میں سنا دیا ایک اللہ دا ولی او دے کول آیا ایک آن والا کہنے لگا جی میرے گھر وچ برکت نہیں نماز پڑھنا جی پڑھنا تیری اولاد پڑھ دی جی پڑھ دی گھر والے نمازی جی نمازی کہنے لگے اچھا میں آج چکر لاواں گا بزرگ آئے صرف دروازے کو گزرے نے کتھوں گزرے نے بولے نہیں دروازے دے اگوں گزرے صرف دروازے کو تے ویندیاں نال ہی کہندے نے آ جا کہندے نے تیرے جڑے مکان دا دروازہ ہے نا دروازہ اے دے اندرلی سائیڈ تے یا باہرلی سائیڈ تے بہترین ایک پردہ لا کی لا دے بولے نہیں کپڑا ٹنگ دے ودیا سارا پہلا کیونکہ بوے نوں نظر لگ جاندی ہے نا جے ٹنگ دیاں گے حفاظت نہیں رہے گی کپڑا تان دیتا گیا بزرگوں کی ہویا کیوں آکھیا فرمایا جی کنے دن ہو گئے نہیں 7 دن ہو گئے نے 7 دن بعد تہاڈی میری ملاقات ہے تے فرمان لگے سنا کی حال کہندا جی بہار آ گئی ہے تسی بھی کہہ دو ذرا سبحان اللہ بہار آ گئی فرمایا سن بہار کیوں آئی ہے تیرے دروازے کو ایک بے نماز گزردا سی او دی نظر تیرے گھر دے سین وچ پیندی سی او دی نحوست دی وجہ تو تیرے گھر دیاں برکتاں تے رحمتاں لٹ گئیاں اجڑ گئیاں او بھائیو جس گھر اندر آذان سن کے الصلاۃ خیر من النوم حی علی الصلاۃ حی علی الفلاح دی صدا ہے بیٹا سو رہے بیوی سو رہے بھائی سو رہے گھر دا گھر گھرانے دے گھرانے پنڈا دے پنڈ شہرہ دے شہر صرف ستے رہن تے ہوئے گا کی پھر ایہو کچھ ہی ہوئے گا جو ساڑے نال ہو رہا ہے اس واسطے آؤ جاگ اٹھو او دے دروازے تے جھک جاؤ جھکنا تہاڈا کام میں بلند کر دینا میرے اللہ دا کام میں دعا ہے اللہ سانو نمازی بنا دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین